زمان الاسلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لے ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائیہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتا تسکنہ ارزک طوعاً وتمتعہ فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداود علیہ الصلاۃ والسلام. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت ال الہی عبادت منظور و قبول فرما. پتہ نہیں سارے مومنین کو مسئلہ کیا ہے جب دعا منگی ونے امین جھکی آ دن. اور یاد رکھو عزاداروں میرے امام فرمین دن بھی کم از کم 40 مومن کٹھا ہو ونے تو دعا منگی ونے تو امین آکھن یقیناً قبول ہوں دی. کہیں وستے اگر دعا منگی جا رہی ہے تو امینہ ست تواڑی قبول ہو سی. کوشش کیتی کرو بھئی سارے زبانہ دی ہوت متحرک ہوئن تے امینہ کو مالک عبادت قبول و منظور فرما. بانیان مجلس خرچ خرجات لنگر نظر نیاز عزت والی بی بی اپنے دربار قبول فرما. جتنے بھی حاضرین ٹورین عزت والی ماما بہنا بزرگ جوان مالک ان اندر ٹورایا عبادت شمار فرما. میرے اللہ تو شہرت تو قریب ہے. میرے اللہ دلن دے راز تو ہی جان دیں. ہر دعا ضروری نہیں ہے کہ ممبر تے منگی ونجے. مالک اگر نیک دعا لے کے عزدار مومنین مومنات تشریف لے ہیں تو 14 دے صدقے دعاوں قبول و منظور فرما. میرے بھائی جعفر بھائی باقر دی زندگی دراز فرما. مالک انہاں دے مزید ترقی عطا فرما. جب اولادن بی بی دی خالی گود دا صدقہ میرے اللہ میں سید دی دعا ہے ماتمی نیک عزدار لیک بیٹے عطا فرما. جو بیمار ہیں امام سجاد 40 سال رت روون دا صدقہ ہر بیمار کو صحت کلی عنایت فرما. میرے اللہ عزت والی ماما بہنا دے نیک دعاواں قبول فرما. بھائی ظہور حسین کو پاک بی بی دی خالی گود دا صدقہ ماتمی زندگی والا بیٹا عطا فرما. ساڈے امام بہرویں آقا بقیت اللہ یوسف زہرا دا جلد ظہور فرما. جڑے چاندیو جو امام جلدی آوے امین آکھو. مالک اسی گنہگار ہیں ہاتھ بلند کرو. میرے اللہ اس سارے سنی شیعہ جتنے بیٹھن بیر یا اندر سارے دعا پہ کر دن. میرے اللہ حقیقی وارث بہرویں آقا یوسف زہرا نو جلدی بھیج اور سڑی گنہگار رکھن باہر میں امام دے زیارت دے قابل بنا. ایک سلوات پڑھو دعاوں دی قبولیت واسطے. یہ جڑے بیر بیٹھیں جتنے آ سکدے نو اندر آ جاؤ. بھی کوشش کرو بھئی آ جاؤ. جو دعا اگر مستجاب ہو تو اثر رکھتی ہے. بسم اللہ. نعرہ تکبیر. کافی بیٹھے ہو. پاک سیدہ دی تسبیح دی ابتدا اللہ اکبر تو ہوندی. سارے بولو بہر آلے وی. نعرہ تکبیر, نعرہ رسالت. سنی شیعت واجب بھی نہیں بلکہ اوجب ہے رسالت دی گواہی دیو. نعرہ رسالت, نعرہ حیدری,
جنہاں نوں ماں نا دے علی پڑھ کے دودھ پلے ہاتھ اونچے سارے بولو حیدری حسینیت یزیدیت دشمنان اہل بیت لانت پاک سیدہ مخدومہ طاہرہ بی بی دا حق ہونا لیاں تے لانت جڑا نہیں کردا اس تے بھی لانت ایک صلوات پڑھو چودن دی ذات تے بابا زبان معصوم فرمیندے جڑا بندہ سڑی ذات تے خلوص نیت دے نال درود پڑھ دے او دے رزق وچ کدی کمی نہیں ہو سکدی جڑے ایمان والے بیٹھے ہو او صلوات پڑھو چا باقیاں دی مرضی دی گل صلی اللہ علیہ بندہ نماز پڑھ دے چاچا جی میرے پاس دیکھ سو ایڈیو دے نہیں نماز پڑھ دے دعوی نہیں کر سکتا جو میری نماز قبول ہے حج تے لکھاں بزرگو خرچ کرتے آن دن دعوی نہیں کر دے جو حج قبول ہے درود ایک ایسا عمل ہے یقیناً قبول ہے چونکہ ایدے وچ خود وحدہ اللہ شریک اللہ بھی شامل ہوں دے بلند صلوات سارے مل کے پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله الذي خلقنا خلقا سويا وصلوات وجعلنا بلطفه صلی اللہ علیہ وآلہ رسول بلند صلوات ونصب له دعیتنا امام المشارق والمغارب ساقی حوض والکوثر قسیم النار والجنة امیر المومنین نعرہ حیدری ثم الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة الزكية النقية التقية المرضية الطاهرة المطهرة میری سین دے لقبن جدہ بی بی وست دی ہے عالمت العامل صدیقت کبرا صلوات پڑھو سین دی ذات المدفون تسر جدہ دفن ہوئیے میں اس وقت بی بی دی غربت دی سطر پڑی یہ کل ہے 24 ذی الحج عید مبہلہ پاک رسول بیٹی نو لیتے گئے بھاویں مسلمان نن انہاں وی حیا کیتے
پتہ نہیں کی ہو جائے لوگ ان جو میری سین خالی والا ہی ہے بھلا انہیں جدن دفن ہوئی رات جڑے بندے رو پین آئے جو بیٹھے ہو مکانی تو میرا دل ہے کہ میں ستر اتھے بی بی دی غربت دی پڑھا چاہے کتے بی بی آدیا یا علی مری پہلی وصیت مڈا جلال آدھرا نچاوے میں ڈری ہوئی بلا انہیں سین راضی انہیں بسم اللہ کرام بی بی دی یا ولی ایو وصیت پتھر دل بندے دت میں ضامن نہیں بی بی دی یا ولی کوشش کرائے ڈی کو گھر تھوڑا آوے فرمینن بطول کوئی وجہ بی بی دی یا ولی تو سنگا ران دیو اے ڈی پردہ دا اور میڈی دھی میڈی کانڈ دا اہلا کروے نہیں مینو نہیں پتا کیڑا مکانی ہے جدا ہاتھ سینے دنا ہوئے جڑی باب نال ملتان لے او بولے آم آدھی کاندہ اہلا کرے نہیں آئی رب جانے شام دا بزار کیوے آدھی آئی چادر دےو دی بھی آدھی آئی چادر دےو میں غازی دی بھیڑ مرحبا زندگی دراز ہوئے بسم اللہ والمغصوبت جہرن جدان دھی لٹیے رات نائی چٹا دیا سیدت نسائل عالمین سلوات اما بعد قال اللہ تبارک و تعالی فی کتاب المجید والفرقان الحمید وقوله الحق بسم اللہ الرحمن الرحیم وما کان اللہ لیعذبہم وانت فیہم صلوات بڑا سونا تو سن استقبال کیتے میں سید دی دعا ہے مالک تو دے گھرن تے رحمت فرماوے ایک سطر میں قرآن دی آیت اس زمن اچ پڑھنا چاہنا توجہ ہے نا جڑے بیٹھے قرآن مجید فرقان حمید اللہ دی لاریب کتاب اللہ دی بے عیب کتاب اللہ دی مقدس کتاب جڑے چپ بیٹھے ہو جملہ بدلنا چاہے ہو سکتا ہے زبان والے تالے کھل دے ہوئے اللہ دی ہو کتاب جڑی حسنین دے سونے نانے دے دل تے نازل ہوئی ہے بسم اللہ اس قرآن مجید تے جڑے چپ بیٹھے ہو میں کو ایک فرمان یاد آ گئی میرا امام باقر الاول امام صلی اللہ علیہ مولا فرمیندے جو میرے ڈاڈے دی مجلس سے جڑا بندہ ویندے توجہ ہے کوشش کرے بھی زبان تھوڑی اللہ سر نہ لے میرے ڈاڈے حسین دی مجلس جڑا بندہ ونجے میں نہیں پیادا میرا امام پیا فرمیندے فضائل میرے ڈاڈے دے پڑے ونجن تے تائید کرے زبان ہلاوے ہاتھ چاوے سر نہ ہلاوے زبان ہلاوے میرا امام پیا فرمین دے میں امام پیانا حجت خدا پیانا اگر او میرے ڈاڈے دا فضائل سڑ کے روایت جس فتح بسم اگر او دے چہرے تے مسکراہٹ آونے معصوم پیا فرمین دے چھے مہینے دی تہجد نماز تو افضل ہے شاباش بھائی زندگی دراز ہو بسم اللہ حیدری تو سنجیو بھائی اور میرا چھواں امام پیا فرمیندے صلی اللہ
ایک بندے سوال کی تو سہی بندے جو ڈاڈے توڑے دی مجلس وچ ونجن بولن واہ واہ کرن نعرے لاوین داد دیوین تائید وچ ہتھ بلند کرن مسکراوین سر نہ ہلاوین تائید وچ بولن سہی کے اجر ملسی یہ سلام ملسی مدا امام پیا دے میں حجت خدا پیا نا اگر میرے دادے دی مجلس وچ بندہ گیا بیٹھا ہوئے تے تائید وچ ہاتھ چاوے بولے واہ واہ کرے داد دے وے اور میرے دادے دا فضل سن کے مسکراوے خوش ہوئے حجت خدا پیا نا قبر وچ ایتھے تو پیا بولے دے قبر وچ او دی جات یا میں بولے سا یا میرا دادا علی بولے سی توجہ ہے اس آیت ضمن وچ میں گفتگو کرنا چاہنا وما کان اللہ لیعذبہم وانت فیہم اللہ پیا دے میرا کملی والا میرا یاسین میرا طہٰ میرا مزمل میرا مدثر یہ بار بار اسا اس واسطے آنے تہاڈے بولن نال کوئی چار چاند نہیں لگ ویندے عطا اتنی ہوندی جتنا 14 دی عطا ہوندی ہے اس واسطے بھی تسا اتھے بولو تو اتھے اگر تو کو نہ بولنا پوسے ذکر جو تسا بولے سو اتھے سائیں وارسن بولو اس واسطے پہ سبحان اللہ چاہ کیا کرو تو ایک کتاب ہے جو میں پڑھے سنی شیعہ دی کتاب ہے وہ فرمینے بندہ کم از کم سبحان اللہ بھی آگ چھوڑے نا سائیں تو اللہ او دے نام ہے جنت اچ اس دے نام دے کا درخت لا چھوڑے چلو اے بھی آکھو چم مت بلندے ہوو اللہ نے قرآن وچ ایک وعدہ کیتے جناب ختمی مرتبت سلطان الانبیاء اللہ نے جڑا وعدہ کیتے سنا وچ اچوی پچھے 18 ذوالحج گزری عید غدیر اور میں کتاب وچ پڑھی کھلا معصوم فرمیندن پوچھا گیا سائیں اے عیداں چوں کیڑی عید سب تو زیادہ خوشی دی عید فطر توجہ عید الضحیٰ سائیں کیڑی عید معصوم فرمیندن عیداں وچوں سب تو وڈی خوشی دی عید عید غدیر عید غدیر میں کتاب وچ پڑھے معصوم فرمیندن اس عید والے دن اگر تو کہ مومن کو دعوت کر ناراض ہونے پیو اے 22 رجب اسم نے دے خوشی نیاز دے لینے لوگوں کو دعوت دینے منصوب ہے نا روایت انہیں نا سہی اے تمام کر دیں اے جڑے روٹ شوٹ سمجھیں دے ہو نا سہی روٹ یا ٹکڑے یا پڑیاں یا جو بھی آکھیا جا سکتے ہیں مختلف زبان تو ساری سرگودی زبان ہو سکتے ایک ہی ہے اتمام ہوندے نا بولو تو مومن نو چاہی دے کہ عید غدیر تے خوشی دا دن ہے اتھے یہ اتمام کرے تو معصوم فرمینے اگر مومن عید غدیر والے دے کہ مومن کو دعوت دے وے کو کھانا کھلاوے معصوم فرمیندن امیں سمجھو کہ اس نبیاں دی دعوت کی تھی شاباش بھائی یہ حد کے کمینے دے مجڑے تائید اچ پہ اٹھ دینا بھائی پچھلے کو سمجھ آ رہی ہے جڑے بہر بیٹھے ہو معصوم پہ فرمیندن امیں سمجھو اس نبیاں دی دعوت کی تھی بہت بڑی خوشی دی عید اس زمن اچ میں گفتگو کرنا چاہوں اللہ نے ایک وعدہ کیتا ہے مصطفیٰ نال اے میرا کملی والا اے میرا یاسین میرا طہٰ میرا مزمل میرا مدثر یہ تو کو پتہ ہے نبی ایک ضرب المثل ہے ایک مثال ہے تو سجے بول پو تو وقت سبحان اللہ و تواڈے دی چنگا کوئی نہیں جے چپ کر ونجو تا تے گہن فکر تو صاحب چ سمجھو بھئی تسا ذاکرا تو وان وی وٹیندے ہو تے مونج وی کٹویندے ہو توجہ بسم اللہ انہاں آونے تسی میں کو جویں حکم انہاں میں کو آکھے بھی تسا پرس بھئی تسا بول پو نا سی یعنی مومن دے اوتے سارا ڈیپینڈ ہوندے
تو جس طرح حکم ہے اس طرح میں اس ضمن وچ دو چار باتاں بھی اللہ وعدہ پہ کر دے، میرا کملی والا، میرا یاسین، میرا طہٰ، میرا مزمل، میرا مدثر، میں اللہ دا وعدہ ہے، جب تک تو ہے تیری امت تے میں عذاب نازل نہ کرے، عذاب نہ کرے دنیا تے. ویسے تا ساڑے مصطفیٰ دا کوئی مقابلہ نہیں کر سکتے، آدم تو لے کے اس وقت تائیں سارے نبی ریاین، ساڑا کملی والا سردار ہے. حیدری ایک زاکر صاحب جی وہ کافی دور ہیں تو حکم دیتا گئے بھی ہندے آندے تک توجہ جی، میں نوکر تمیل حکم بھئی میرا وعدہ ہے میں تیری امت تے عذاب نازل نہ کرس، دنیا تے عذاب نہ نازل کرس. ایک دن بنائے اس دن جو عمل کر رہے ہیں عقیدے والے سر چاؤ، میں نہیں پیادہ اللہ دا قرآن پیادہ، جو کچھ بھی کر رہے ہیں دنیا تے عذاب نازل نہ کرے سا. فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرٍ يَرَهُ، اگر ذرہ بھر بھی نیکی کرسن میں اللہ عادل ہاں اجر عظیم عطا کرس. فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرٍ يَرَهُ، اگر تھوڑی بھی گناہ کیتے تو میں اللہ دے مطابق سزا دیس. انہوں توجہ ہے نا صحیح میں جملہ پڑھا چاہا بھئی، اللہ دنیا تے عذاب نازل نہیں کیتا مصطفیٰ دی امت تے. نماز دا پڑھنا سنت واجب ہے، بولو واجب ہے بھئی، نماز ہر بندے تے واجب ہے، پڑھی کرو. عزادار سونا لگ دے جڑا نمازی ہوئے، تو حق ہے میرا کہ میں سید اور دیناتے نال تو اپیل کرتے جاواں جو عزادار ہے تا نماز پڑھی کر. نماز دا پڑھنا واجب ہے، بندے کچھ نہیں پڑھ دے عذاب نازل کیوں نہیں ہویا؟ بولو مصطفیٰ دی وجہ. بسم اللہ تئی تو سسونی کر رہے ہو، بندے روزے نہیں رکھ دے، میں رمضان دا چند دستے بیمار ہوئے دن اللہ توفیق دے وے، لیکن عذاب نازل کیوں نہیں ہویا؟ مصطفیٰ دی وجہ نال لکھا کروڑا ہاں بندے کل سرمائے نیکی تے خرچ نہیں کر دے، زکاة واجب ہے نہیں ادا کر دے، عذاب نازل دنیا تے چوری. اللہ دا قرآن پہ دے وَسَّارِكُ وَسَّارِكَاتُ فَقْتَوْ عَيْدِيَهُمَا، چور اور چورنی کے ہاتھوں کو قطع کر دے. توجہ، یعنی دنیا تے عذاب نازل ایک دن بڑھائے اس دن جیسا کرو گے ویسا، دنیا تے عذاب نازل نہ کرس. لیکن میں چلا جاواں، اے کوئی نہ آکھے جو یاد نہیں یا کہ پوچھا نہیں، میں دست کے جاواں بھئی مصطفیٰ دے ہوندے ہاں اللہ دی امت تے عذاب نازل نہیں کیتا. ایک ایسا مقام آئے جڑے ولایت والے بیٹھے، جڑے علی ولی اللہ پڑھو، جڑے علی والے بیٹھے، ایک ایسا ٹائم آئے کیڑا کدوں خم غدیر دا مقام. حلالیاں دے دل ٹھر دے نا سی اپنے پیران دی تعریف سن دے، بندہ چنگا لگ دے نا سی، ہر بندہ اپنے پیر دی تعریف سونی کر دے. تو میرا دل ہے کہ میں اس آیت زمنے چے اپنے پیر دی تعریف چے کراں، ایک مقام تے عذاب نازل ہوئے خم میں، بولو غدیر دے مقام تے. ہی کوئی تے سرکار حج کیتے 63 برس دی عمر، ایک ہی حج سرکار دا، واپس آ رہے ہیں، پیغام آ گیا. پیغام کہندا اللہ دا پیغام، قرآن چاہتے کو یا ایوہ الرسولو، بابے کو تھوڑا جگہ دے سو، بلغ ما انزل الیک، اے میرا کملی والا، اے میرا یاسین، اے میرا طہٰ،
बाबा तू दाद देवे तो मैं सुरगो दे तेरी राधी वैसा जो अगे तू सनेंद्रे चावे सवजो ते सर चवाए ऐ मेरा कमली वाला ऐ मेरा यासीन ऐ मेरा तोहा। इस तू पहले अल्लाह जदा भी मुस्तफा नु बुलाए अलकाम दे नाल यासीन तोहा मुजम्मिल मुदस्सिर इस मकाम ते अल्लाह पे दा या अय्यो हर रसूल ओ मेरा रसूल इस मकाम ते हाजिया को रोक शाबाश भाई तड़ी समय मेरा सलाम है जेड़े बोल पे हो हाजिया को रोक मेरा कमली वाला मेरा रसूल इन नाक उठ तू पलाण लहाओ पलाणा दा मिंबर बनाओ और आज इत्थे ऐलान कर पलाणा दा मिंबर ते इस वास्ते वगरना जन्नत दे सरदार हैं अगर चाहवे ना ता जन्नत चो तख्त आ जावे बोलो तईज करो ना मेरी गल दी वारिस है कायनात हैं जो चाहवे ना ए भी एक राज हा जो उठा दा पलाण उठा तू कचावे लहा की इंदा मिंबर बनाओ ताकि लोग दे ज़हन च नक्शा रह वने आए शाबाश जी उठ तू पलाण लहाए पलाणा दा बाबा जी मिंबर बना सरकार फरमाए अज इत्थे एक ऐलान करने हुक्म है अल्लाह दा ऐलान भी जरूरी है और खुतबा जेड़ा अरबी च है किताब च मौजूद है पढ़ लेसो अगर उसमें डिटेल लगेगी अब तोला नहीं मजलिस उसे इत्थे सरकार ने एक ऐलान बाबा जी कीते सुनो या अय्युहन्नास अल्लाह दा हुक्म आए उठ रो उठा तू पलाण लहा पलाणा दा और इत्थे ऐलान कर छोटे तो छोटा साढ़े शिया दा बच्चा लाया उन्हें छोटे तो छोटा उन्हें भी पता है कि सरकार ने जड़ा ऐलान किया तरबियत है ना बोलो उत्थे सरकार ने ऐलान किते मुल्तान आले पांच नमाजी तुसा बोल पाओ तई दे मैं राजी वैसा भाई इत्थे सरकार ने ऐलान किते उठ तू पलाण लहे पलाणा दा मिंबर बना तो सरकार ने तुहाडे मेरे सोहणे मुर्शिद सरना जुबान हले भाई अली इब्न अबी तालिब दा हाथ नबते सरकार फरमाए सुनो मैं खुतबा सारा अरबी च नहीं पढ़दा छोड़ दिते सरकार फरमाए सुनो मन कुन तो मौला हो फहाजा अली जन मौला जिस जिस दा मैं मौला उस उस दा अली मौला बिस्मिल्लाह बिस्मिल्लाह जो अली दा दोस्त है वो मैं मोहम्मद दा दोस्त है जो अली का दुश्मन है जिंदगी दराज होवे जेडे जवान तईद पे कर दिन ओ मैं मुस्तफा का दुश्मन है जो अली नाज मुख्ज रखे बोलो ओ मैं मुस्तफा दे नाल अली दा खून मेरा खून है मेरा खून अली दा खून है सरकार दा बाबा जी ऐलान करना हा इत्थे एक बंदे को तकलीफ हुई है मैं सैयदा मिंबर हुसैन दे जिम्मेवारी नाल मुल्तान वाले बात पहुंचाते जा रही हूं जात किताबा चाहते तई दे और पढ़ते गौर कर एक बंदे को तकलीफ हुई हारिस बिन नवाब फौरी सरकार ए तुसा ए ऐलान ए नवा ऐलान आए विलायत आले दा दिल थरसी दूजे दा मैं जिम्मेवार नहीं अगर दिल तली ते आते अली अली न करे तब तो अली आला न सजावे बोलो मैं अपने मुर्शिद की तारीफ करा ते अली वलीउल्लाह बंदा पढ़दा होवे तब चुप कर वने उदे नाल बेहतर है जो वत इडू नहीं उड़े हो वने तवज्जो इस बंदे को तकलीफ हुई करीब है सरकार तू साखे पढ़ो ला इलाहा इल्लल्लाह जेडे आगे बैठे हो तुसा बोलो भाई असा पढ़े तुसा के जी पढ़ो मुहम्मद रसूलुल्लाह पढ़े तुसा के जी नमाज सलात पढ़ी हज कीते अल्लाह दे रात खर्च कीते सरकार दे नवा ऐलान वाह वाह
کوئی ہے بیٹھا بھرے مجمع جڑا میری بات کو سمجھے. سرکار نو اعلان کے کیتے ایسا جواب دیتے سیدہ دے سونے بابے. سرکار فرمائے سنو میں آپ نہیں کیتا وما ینتکو عن الہوا ان ہم الا وحی یوحا. میں وحی دا مصداقا اللہ وحی نہ بھیجے میری زبان حرکت نہیں کرے دی. اگر وحی آندی ہے تو بولیں دا وحی نہ آوے تو میں نہیں بولیں دا. سنو آپ نہیں آکھا حکم آئے اللہ دا اور اگر آج میں اتھے اے اعلان نہ کر رہا تا دین مکمل ہوندا نہیں. علی دی ولایت دا اعلان اگر نبی دا سردار نہ کرے تا دین مکمل نہیں ہوندا. علی نو کڈھو دین تو پیچھے کش ہے. بولو ولایت علی. اور ایتھے ایک بڑا پیارا نقطہ ہے جڑا میں چاہنا کہ میں پہنچاتے جاؤں. میرے اللہ نماز بندے نہیں پڑھی بابا جی. مالک چھوٹی دے چھوڑی اتھے عذاب نہیں ہے. بندے روزہ نہیں رکھ چھوٹی تو مالک اے اتھے کو سزا دیتی ہے مصطفیٰ دے ہونے ہیں. پچھلے تعیدے تو سسار نحل زبان ایتھے ایتھے تو میرے اللہ بھی بے نمازی کو چھٹی بے روزیت کو چھٹی چور کو چھٹی دنیا تے عذاب نہیں نازل آئے. معرفت آلے پانچ بندے سر چاہتے تعید کرتے بول چھوڑے میرا سفر تمام میں راضی ہاں میرے اللہ ہونا ایتھے عذاب نازل کیوں کی تئی توجہ آواز قدرت ہی میں مالک ہاں ان اللہ علی کل شیء قدیر ہر شیء تے میری قدرت ہے. میں چاہواں بے نمازی کو معاف کر چھوڑا میں چاہواں بے روزے کو معاف کر چھوڑا لیکن یاد رکھو زمانہ اللہ پیا دے میں اللہ نے دشمن علی کو نہ کل چھٹی دیتی ہے نہ آج دیتی ہے نہ قیامت آلے. توجہ دشمن علی کو چھٹی نہیں. ایک بندہ یمن چراند یمن اس اپنے مولوی ہیں تو پیران تو پوچھا سہی میرے ایک ذہن سوال آئے دوستو سہی میں پوچھنا چاہنا کہ اللہ دی کائنات سب تو بڑی نیکی کیڑی ہے. میں کو لطف آ رہی ہے جو میں اپنے مرشد دی تعریف کر رہی ہوں. بندے راضی ہوئے انتے بھاوے نہ ہوئے اوہ راضی ہیں تو سب کچھ ہے رزق میرے مولا دی جتی تلے. توجہ سائی پچھے اس مولوی تو اپنے پیر تو اللہ دی کائنات سب تو بڑی نیکی کیڑی ہے اللہ دی کائنات سب تو بڑا گناہ کیڑی. ایک بندے کو مشورہ دیتا اسے کہا میں کر نبیان دا سردار بیٹھے مدینے اٹھ لگاون مسجد نبوی اتھے تیرا مسئلہ ہو دور بھی ہے سفر کی تس کریندہ کریندہ مسجد نبوی پوچھا سی میں حسنین دے سونے نانے کو ملنے ہیں. شاباش بھائی شاباش شاباش ملتان علیہ توڑا بول پہنڈا عظیمی بات میں نبیان دے سردار کو ملنے ایسا جواب گو نمازی دیتا ہے پانچ نمازی بولن بھائی دل تھر جاسی اسا کہ لگا جا مسجد نبوی مجمع جمع غفیر ہے ویکھے جس دی پیشانی چون نور دی لیٹ پہ نکلے سمجھے جو حسنے اندہ سوڑا نا نئے مجمع چرین دو یا کول ہے سرکار سلام نبیان دے سردار فرمے علیکہ سلام میرا بھی تیرے تو سلام. میں پوچھنا چاہنا سنگھ کو مسئلہ ہے سفر لمبا ہے تو فجو سفر لمبا ہے زاکر بھی آسی تو پتہ لگ سی ہاں وہ بھی لمبا ہے زاکر بھی لمبا ہے تو اسا کہا جی میرا سفر بھی یمن ہی چوہایا لمبا ہے توجہ سفر بھی زیادہ کر دیں. سرکار میں مسئلہ پوچھتا سرکار فرمائے بھائیون جو پوچھ سیں بات چپ کر گئے ہوں میں نبیان دا سردار حسنین دا سوڑا نانا مسئلہ حل کرتے ٹورے سے سرکار جلدی یہ ہڑے واپس مجھنے میں سی عرض کرے نا ہاتھ جوڑ کے سی کوئی لمبا چوڑا میرا سوال نہیں یہ دو لفظان دا سوال ہے تو میں پوچھنا چاہنا تو سوڑا ہور کوئی دس ہوئی
حل بھی مسئلہ نہیں کر تسا حل کر سرکار جلدی ہے سرکار فرمایا اچھا پوچھ کے پوچھ صحیح ذہن سوال ہے جو اللہ دی کائنات ہے سب تو بڑی نیکی بابا جی تواڈی تائید نو میرا سلام ہے جڑے بول پئے ہو اللہ دی کائنات سے مسئلہ دو عرفی ہے سب تو بڑا گناہ کیڑے اللہ دی کائنات سب تو بڑی نیکی کہے نبیاں دا سردار پیا دے سنو ایک یمنی تو نہ سن پھر ہوا تو ہی سن نمازی تو صحیح سنو جڑا سرکار جواب دیتے سنا مچا دیکھ صلوات ہی پڑھو میرے بھائی دیا مت بسم اللہ تواڈی خاطر سی میں محتاج دوست توجہ بھائی انہاں دا آونا ہی میرا جاونا ہے تواڈی توجہ کی جواب سنو سناواں تنو سی صحیح میں پوچھنا چاہنا اللہ دی کائنات سب تو بڑی پچھلے تو کچھ سمجھ آ رہی ہے جڑے گیٹ تو بہر بیٹھے ہو اللہ دی کائنات سب تو بڑا گناہ کیڑے ولایت والے واسطے جملے عقیدے وان جڑے بندے بیٹھے ہو دوچھے بولے تو کیا ہے نہ بولے تو کیا ہے سرکار فرمائے یمنی تو کلا نہ سن نمازی تو صحیح سنو ہوا تو ہی سن اور سرکار فرما رہے ہیں ہوا جتھو تائیں یہ پیغام پہنچ سکے پہنچا چھوڑے سرکار فرمائے سوال دو رہا وہ کہ جی اللہ دی کائنات نیکی کیا ہے اللہ دی کائنات سب تو بڑا گناہ کیا ہے ملتان والے نہ بولنے تو کتھے سمجھ آسی کیڑا بولے سی سرکار فرمائے سن اللہ دی کائنات سب تو بڑی نیکی دا نام ہے محبت علی اور سب تو بڑے گناہ دا نام ہے بغض علی بسم اللہ اگر علی نہیں تو باقی دین کچھ نہیں اسے کسے نبی دے پتر اس دین نو بچاون دی خاطر ان نہیں رلے ادرات ہو گئی ہے تے روندے بیٹھے ہو ماتمی ہو ازادار ہو مکانی ہو جویں علی دین پردہ دار دیاں جنگلاں تے بازار چرو لگے واہ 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 انہی حق ہے جی میں تو سرل کے ہے کیتی ہے اور یاد رکھو بھائی میں ایک جملہ پڑھتے جا رہی ہیں یاد رکھو میں اپنی اکھاں نال کتاب وچ پڑھی کھلا میرا چھٹا امام پیا فرمیندے بندہ بیمار ہووے میری عزت علی اماں بہنا تسی سنو میرا امام پیا فرمیندے بندہ بیمار ہووے میں حجت خدا زامے نا میرے ڈاڈے حسین دی مجلس وچ ونجے جدا میرے ڈاڈے دکھ پڑے ونجے کربلا تے شام دا ذکر کیتا ونجے میرا امام پہ فرمیندے اپنے ساسا نو بلند کیتا کر یعنی کہ وین کر تے رونا کر میرا امام پہ فرمیندے میں زامے نہ بیماری اگر تیری روے وقت میں سا امام نے بولو ایمینس میں صدق تھی ونیا بھائی دا حکم ہے انہاں گزارش کیتی ہے کہ تسا ساکو انہاں شہزادیاں دی غربت سناؤ جڑے ماں تو نکھڑن تے وقت جیندے نہیں ملے واہ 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 بسم اللہ مالک تہاڈی آہو بکا قبول فرما او میں صدق تھی وجہ جڑے بندے لاہور نہیں ون سکے منت ہے اپیل ہے وہ جڑے اتھے بیٹھے ہو جدا این جوڑی دا مسحب پڑھا ونے وت رج کے مکان دیتی کر انہ پتروں نو گلے دے گلے دے گلے دے بی بی لاہور جا کے واہ بھائی واہ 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 کیا کہنے بھائی ازادار تیرے جی بسم اللہ یہ حقیقت دگریے میں راضی ہوں میں مسے مسلط پنے میں ریاکاری دی عبادت نہیں کیتی لایا قرآن میرے سر تے رکھا میں کدی کسے بندے نہیں آکھا جو میرے وارے تو اٹھی تے پٹے کیوں ذریعہ نجات ہے کیوں میں اپنی آخرت خراب کراں مری تو وجنے
زندگی دا کوئی پتہ ہے؟ اتنا غریب ہوئے جناب مسلم، چونکہ بھائی آ گئے میں قریب تو سطر پڑھا چاہ تفصیل توت محرم میں چون دیئے، جوڑی کم لے کے نال سے بھی کتاب لکھ دے جو قاضی شرح دے دروازے تھے آکھڑے دستک دیتی، اس نے تھوڑا ایک دروازہ کھول لے ادا کون جناب مسلم فرمین دن سنیان میں حسین دا وکیلا رل کے ہے کرو چا پابندی ہے کوئی تڑی ہے تے سنیان میں حسین دا وکیلا این ٹائم میرے دروازے تے فرمین دن حالات بدل گئے لوگاں بھی وفائی چکی تھی انہاں پر کافی خط لکھے 3000 یا اتھے روایت جو مل دے کہ تُسا آقا ساڑے کو لاؤ ساڑے مہمان بڑھو ساڑا رہنما کوئی نہیں، ایسے بے غیرت لوگاں نے نہ بے وفائی چکی تھی تیرے دروازے تے ذات دا سید پردیسی سید اللہ راسی سید مسافر سید کوئی ہے بھرے مجھ میں جڑے سطر تے آئے کرے سی تیرے دروازے تے میں آج سائل بن کے آیا آدھا کے منگنے سید آدھا ہے اسا منگنا لے نہیں اسا زمانے نو دے دے لوگاں بے وفائی چکی تھی منت ایو لا اے میری جوڑی ہے شاباش شاباش جی بسم جڑے عباس دے مریدوں جڑے غازی دے مریدوں تو ساہے کی تھی ہے یقیناً میرا دل پیادہ جو پردیچ لاہور علی ملکہ آئی بیٹھی ہے تھوڑی بکان دھولی لوگاں بے وفائی چکی تھی ہے میری جوڑی نو امان رکھ اس دروازہ نہیں کھولا پورا بند کرنے لگا جناب مسلم نے اگے ہاتھ بدھائے اج نہ بند کر منت لا اگر زیادہ نے پناہ دے سکتا نا تھوڑی دیر واسطے اے میری جوڑی نو پناہ رکھ جدا او فلاں گلی دا موڑ میں مڑ ونجا نا وت اے جانے تے میرا اللہ جو رل جاؤ جڑے مکانی ہو بسم اللہ کرا ازاک جی حالات تقاضا نہیں کر دے اس دروازہ بند کی تے لا الہ الا اللہ محمد رسول اللہ صدیق صاحب علی ولی اللہ اگر میں جھوٹ بولا میری سینٹ شفاعت نہ کرے مر جانے زندگی تو کوئی پتہ نہیں ہو سکتا ہے آخری ہوئے بھرے مجمج ویکھا کیڑا بندہ جڑا ستر تے ہائے نہ کرے سی اس تو وڈی ملتان علیہ میں غربت پڑھ نہیں سکتا نہ لکا سکنا جناب مسلم گلی دے موڑتے ہیں تے انہیں ہاتھ اسمان دو بلند کی تنے ہیں آدن میرے اللہ میں ذات دا سیدہ میں ذات دا مسافرہ میرے اللہ میں ذات دا سیدہ میں مسافر سیدہ اللہ راسی سیدہ لوگا بے وفائی چکی تھی میرے اللہ آج میری دعا راد نہ کریں میرے اللہ ایہ دعا مگنا اتھائی میرے پترہ تے نندر غالب کر ہائے ان کرو جیوے علی دیاں دھیاں چانیاں اجے ہاتھ بابا جی تلے ننے جو جوڑی نے نندر آئیے چھوٹے دا ہاتھ چاہتے وڈے دا سینے تو رکھا واہ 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 بسم اللہ بسم اللہ وڈے دا ہاتھ چاہتے چھوٹے دا سینے تو رکھا تو رتے وڈے دا کن نال موہ کے لاتے آدے بیٹا انہوں پترہ دی طرح رکھیں انہوں پانی پلاوے میرے اللہ ہونا امان میری حوالے تیرے کیفیت بسم اللہ ماتم قبول ہونے سین راضی ہونے جڑے ماتمی ماتم پہ کر دیو جڑے رون دے پیو اللہ تو کو سوائے غم میں حسین دے کوئی غم نہ دکھاوے جوڑی رول دی کہیں ویلے کہیں کوفے دی گلی کہیں ویلے کہیں بازار سمجھیں دی پہنے میں سترہ چھوڑ دیتی ہیں میں نہیں پڑھ دا جو مشکور دے زندان جو کتنا رہے کیڑی اوکھی کہہ دائی میں چھوڑ دیتے لفظ کہیں ویلے کہیں گلی کہیں ویلے کہیں بازار ادن میرے اللہ شالہ ان کوئی غریب نہ ہو ایک ندی دے کنارے تین اٹھے ایک درخت ہائی ابڈر ہوئے بچیاں بابا جی اس درخت چڑھے حارس دی بانی جو پانی بھرن آئیے دول پایس تے دو اکس نظر آئیس اس جملے تے
اور کوئی ہائے نہ کرے میری عزت علی اماما بینا ہائے تو سر ضرور کرے انہیں اکس نظر ایسنا تے انتا دیکھ کیا دی کس ماں دی جھولی برباد کیتی بھلے مرحبا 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 یہ تو اڈا میار ہے بسم اللہ بھلاؤنے یار بھلاؤنے یار کس ماں دی بسم اللہ بابا بسم اللہ کس ماں دی جھولی برباد مائی جے کو ڈسے نے ہیں او ظلم کرے تھے آدی میں کو محمد دی قسم ظہور حسین محمد نام ہے کیا او کو جان دی مدینے والے محمد میں اُدا کلمہ پڑھ دی اگر محمد کو جان دیا نا بت اُدا ایک بھرا ہے جدا نا علی ہے جان دی بسم اللہ اُدا ایک پتر ہے جدا نا عباس ہے میرا مرشد ہے اے جوڑی آدھی اگر اتھو تے تو جان دی ہے نا بات اے جان دی اسے علی دی ہک دھیے جدا نا رکی آئے ہائے تیری پتہ لگے جو یقیناً پردے چاہی بیٹھی ہے تاڑی مکان جلن واہ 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 شاباش شاباش جان دی ہے نا رکی حکوم بات سنیان اسے رل موئی دے پترے آؤ میرے نال میں وعدہ کر دیا اور کوشش کرے ساں جو ماں کو جیندے مل پو لے کے ٹر پئی اپنے گھر چ کھن نہیں انہیں لک میں توڑس ڈردا کھلا جو مومن دا دل بڑا نازک ہوندا ہے لک میں توڑس نا تے ایویں بچے دے منہ وچ پائس تے ادی کھا تے چھوٹے دے زارو قطار آنسو بڑے بچہ روندا کیوں رو کے دے جدا دے نکھنے ہے نا آج مدت دے بعد سنو ماں یاد دی وئی سنو انجے ماں لکمے توڑ کے کھوے دی آ میرا بہروان امام آ حجت خدا یوسف زارہ انہا مکانیاں روندہ ویک اے عباس دے بڑے جے دی غربت دے روندے بسم اللہ دارو لمارا دی ایک ادھے گھر منزل مکان ہے کتاب اللہ انہیں لکھ دے کافی سڑیاں اتے لے گئی یہ بستر بنائے جوڑی علیحدہ علیحدہ سنو وڈا ہاتھ جوڑ کے دا اگر تو ناراض نہ ہوئے نا تے ایمو میں اپنے کول سمینا جدا دے نکھڑے ہیں انو سمین دا ہی میں آ اٹھین دا ہی میں آ اللہ لعنت کرے میں ختم کر دیتے سارے لفظ اس کمینے تے ابن زیاد منادی کرائی جیڑا مسلم اور دی جوڑی نو گرفتار کرتے میرے دربار گھننا سی میں انام دے ساں انام دے لالچ چاہتے حارس کمینہ اللہ دی لانت ہو اس دروازے تے تے بیوی اندرو کھانا لائی پانی ادا نہیں مل سن تا خاصا ستر تنوں میں سمجھا نہیں سگا میں جلدی کر گیا نا اے ادا مل سن تا پانی پیسا شرم نے بھی آندا کیوں علی دے خونے چھ ہتھ رنگین کرنا چاہنے ہوتا دا انعام دا جو لالا چھے ادراب دا ویلا ہا ڈرے بچین خواب چھوٹے کو ماں ملی میری عزت علی ماں و بینا تے بچے دے وین بلند ہوئے رومن دی آواز سنی اس نا آدھا کون ساڑے گھارے چیتے ایک فیری کوئی باہر بیٹھا ہے کوئی جتھے بیٹھا ہے سارے ہاں تے واجب ہے جو سارے آکھو مومن آمائی تیرا بھلا ہوئے کوشش کیتی اس جو جیندے ماں مل پو ہوئے یا دیئے ساڑے گھر نہیں یہ ہم سائیں دے بالے بھامے جو ظالم آئی ایو جیس جواب دیتا جا ہم سائیں دے ہوئے نا کوئی تا انہا نے چپ کرا وڑا لئی ہوئے ایتا اللہ راسی بال ہے جنہا نے چپ کرا وڑا لئی اس چابی منگیئے مومن امائی نہیں دیتی اس پتھر چاہے اس تالے تے مارے جتنے ماتمی ہو تو سمجھنو دسو انصاف نال اے پتھر تالے تے لگ گئے ماں دے جگر تے لگے دروازہ کھلے اندھیری رات آئی ایک کمینہ اس انداز اچھ مولا بچڑ دے بھی انہیں ہاتھ ودہ مرین دے اللہ گواہے ہاتھ ودہ مرین دے جو اچانک کتے دے آتے چھ اب آب دے چھوٹے بڑے جے دیاں ظلف آئے ایسے ہیو جیا پیار کی دے جو بچے دیاں تلیاں پٹیج گئی ہے
حکل مار کے آد نسا کو نما رسا تیڑے مہمان ہے واہ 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 زندگی دراز ہونے بھائی اللہ گواہ بڑا شہزادہ ان کے ہاتھ جوڑے رو رو کے آدھا یتیم بھی آئے تے اسیر بھی آئے تے رب من دے من رب دے نام سوال سیدا دے کر جتنا ظلم میں حاضر ہاں میڈ چھوڑ دے بھی واہ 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 جتنے مکانی ہو بسم اللہ سین تواڈے ترازی ہوئے اے کمینا دے کوڑو تسا حکم دیتا ہے میں سطر پڑھنا چاہتا بچے آ دل اصل آد سید ہے ہن مینوں تسا دسو جڑا سید نام آد آؤ میں تانوں اجر رسالت دے ہوڑے مینوں تسا انصاف نال دسو اجر رسالت اس چیز نوا دے ای کمینے رسی دے نال پابند کیتن ایندے گھر وچ ماتمی او ستون اے اس ای انداز دے نال بچہ نو بدائے جو ہک دوجے کو دیکھ لال سگلے آدل میرے اللہ این کوئی حیوان ہی نہیں بنے دا سین راضی ہونے بسم اللہ مرحبا مرحبا آدھر میڈے اللہ جی انداز دن آلی کمینے بدے جب جی لیک ترپی ایس وہی دادی آدھے آؤ میں تو نندری آدھی سیر کراو کافی منزلہ مکان ہی دو سیڑھیاں رتھے اگے کافی رانی ہیں این کمینے بابا جی اس انداز دن آل ہاتھ چھوڑے بچے آدھی پیشانی ہے ضرور اللہ گواہے مٹی تے آ لگی ہے چھوٹا حکر مار کے آدھے کوئی کپڑا ہی تدے بڑی پریشانی پھاٹ مرحبا مرحبا آ میری لاہور والی ملکہ انہاں مکاڑیاں دی مکاڑ جاؤ آواز آندا اے کپڑا ہی تلے وے میں دا خون نہیں رکدا لے کے تر پے دریا دی مان تے آئے ہن جتنے ماتمی ہو جے ماتم کرنے منو دیکھے کتا دا جلدی کر چولے لاؤ بچیاں دن اگر عربے تو مارنا ہے اسا مری اڑے تو کوڑے تے اسا کو سوجنے اج منت کرے نے جے عربے چ راڑا لے ساڈے ترائے سوال شالا میں پڑھ لو تے ماتمیاں نو سمجھ آولے ماں پیو اے دیکھو نا بچہ روندا پیے اس نو نہیں پتہ جو رکیا دی جوڑی نو کیویں ظالم کٹھے ہا تیری زندگی ہوے ہا ماں پیو نصیب ہوے پہلا سوال اجن منت لا سنو ایتھا نہ مار زندہ دربار کھلوال کتا دا نہیں قبول بچے آدھر منت لاج اتھے نہیں تینوں جو انعام دلال چے سانو زندہ بازار وے چھوڑ اے آدھے کیوں وک دے ہو اس ستر تکیڑا ماتمی ہے جڑا ماتم نہ کرے سی بچے رو رو کے آدھر وک دے وک دے وک دے ہو سکتا ہے اسا بھیڑا نو واج ملائے او جلا بھیڑا ماتم کرو کیا کہنے بسم اللہ بسم اللہ بسم اللہ بچے آجن تیسرا سوال منت لا اگر اے نے منے دا اے نہ ٹھکرا میں نماز پڑھی کرو عباس دے بڑے دیا موت دے ڈر وی آئی لیکن اے تبلیغی جملہ مصحب وچ بابا جی انہاں بھاویں بچے نا سید ہاشمی ہیں انہاں کہ تو مرنے اسا مریو تو اے کوڑا اے تے اسا کو سوجنے وات ساڈا آخری سوال سن دو دو رکعت پڑھ لے آدھا اے پڑھ لو نماز جے کوئی فائدہ دے دیوے اللہ گواہ وہاں دے دریا او دی مان تے عباس دے بھڑے جا مٹی نال تیمم کی دے او تیری زندگی ہوئے اللہ گواہ چھوٹے کوئی ویلا جو یاد ہے وڈا دے رونا ہے تے دسیندا کچھ نے نکھڑے آئے تا کٹھے قید خانے چے کٹھے رہے ہیں جسا تسی کے یاد آئی ہن مینو نہیں پتا کیڑا بندہ ہے جڑا تو سینے تو نہیں مرے دا رو رو کے سید پی یاد آئے آ یاد گیا جدا ٹر دے ویلے ماں پیار کرے دیر رہیے نا سہاں جے سکدی ساڈے والا تے وا جی نو کرا جدا کنگیاں دے دیر رہیے کئی وار پوا کے
رہی ہے رو کے آدھی آئی این بٹان کھلی دے اتھے غربت ہے کوئی پیچھے بیٹھا یا اندر بیٹھا ہے ماتمی ہاتھ جاؤ جڑے لاہور علی ملکہ دے مکانی ہو جڑے عباس دے بھنے جے دا پرسا پڑھنا چاہتے ہو ہاتھ جاؤ سارے الحمدللہ اتھے سارے ماتمی ہیں سارے مکانی ہیں میں چھوڑ دے ماں لیکن میں آج غربت پڑھنا ایک عباس دے بھنے جے دی منت اتھے پڑھا جا آنکھو تا پڑھنا جڑے ماتمی ہو آجا جلدی کرو چولے لاؤ اچھا دسو اس شاید نا پیار ہے بولو میں بڑے درد لفظ نال پڑھ اس شاید نا پیار ہے بولو اس کمینے بابا جی زلفا چھت پائے بچیا محنت کی تھی رو رو کے آج اگر ماتمی بیٹھے ہو تو ماتم تو ضرور کرے رو کے آج ساڈے سار تو پیار دے او ہاتھ چاگل ساکو ہے کبے کو جلدی کرو چولے لاؤ رو رو کے دل اے چولے سا کو او ماں پائے توڑے کفل دی جا تیرا وڑ دے بھلا ہوئی سین راضی ہوئی آجا جلدی کرو چولے لاؤ کیڑا مکانی ہے جڑا ہائے نہ کرے سی بچیا دے تو مارنا ہے سمری وڑا ہے منت کرے دیا عید دیوار ہے ہاتھ جوڑے دے رو رو کے آدل اے نیا دے سانو نہ مار بے شک مار پر ساڑی ایک منت مان لے رو رو کے آدل ساکو بے شک قتال او کرے نہ رہے ساڑے قتال دی جلدی کرو چولے لاؤ بچے دواس کوئی نہیں لگا چھوٹا رو رو کے آدھے پاڑ انا للہ ہاں وہ لاچا چولا را دیکھ نہیں سجڑا دا ہون ماں کو جی دے آدھے جلدی کرو اس نال پہلے تا دیدہ رہی ہے بچے دواس کوئی نہیں لگا وڈے بابا جی گردن جھکائی جڑے لاہور علی ملکہ دے مکانی ہو ای کمی نے تلوار ماری ہے وڈے دا سر تنل جدا ہوئے میں سارے لو چھوڑ دیتے ہیں جڑے مکانی ہو اور کم از کم تا ہاتھ سینے تا ضرور آوے جڑا چھوٹے دا واس کوئی نہیں لگا اللہ گواہ ہوئے بابا جی دریاو دی مانتے دوڑے حکل مار کے رو رو کے پیادہ امان نے تمان کرے دی اوہا وے امان ساڑے سا بڑے پے کہ گھر دا دیا ہے میڈے ویر عباس